جلبي خدمت کرو جلال برج وائی شدہ لتا گل مزور ہے کرسی والی کا ابا گل والی کا بہت خوب بہت خوب مشورہ کیا لے دی جی جی تار تم نے تم نے مڈ لے چلو کوچ کیا دی کوچ کیا کرن دی بھی ہے صلحہ اسی اپنا پاکستان دا وڈا کھلاڑی فوجی گجر دا افسر ہاں بہت خوب چل بھیا اوہے واہ فوجی واہ اللہ کی ہو جا اولاد کس ماں سان کے جب دے ہاں بہت خوب شاباش دامی شکل نوہاں دی ہک ہو گئے بچہ دلی دا شیر نہیں ہو سکتا رہے سو سال وچ جنگلاں دے کدی گدڑ دلیر نہیں ہو سکتا جدی آمد ہو گئے کعبے وچ او کسے دے اگے زیر نہیں ہو سکتا وہ دشمن اہل بادشاہ کعبے جنت توبہ توبہ ایڈا اندھیری ہے تو تاری یونس خان فوجی گجر دا طوفان فوجی گجر دا طوفان بہت خوب بہت طوفان بہت خوب ایک فوجی گجر ہاں بہت خوب او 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 شاباش بہت بالا شاباش بہت خوب تاری تو مارو تاری تو مارو بھگ جا بھگ جا بھگ جا بہت خوب ہاں جی چیتا چیتا فوجی دا چیتا آلا آلا آلا
چل بھئی طوفان F-16 فوجی دا F-16 تیارا انڈیا دیا ودی ہاں بیٹھو ہولی شاباش F-16